فرض نماز ادا کر بھائی تہی نماز دے وچ کوئی رازے عمراں گزری تینو سمندے ہی قرآن شریف دوازے جے نماز خدا دی نہ بڑھ سے تے نہ بڑھ سن لوگ جنازے او تینو خبر لگ سی ہونے حافظ جڑا روح کرسی پروازے او تساں صاحب اولاد بھی بیٹھے ہو دی سب نو اولاد پیاری او کیا جیون ہو پیو مادا جیندے سب پتران دے مارے نہیں گھر بھی گھڑا آباد ہوندے جتھے موت دیندی ہے بہاری حافظ جگ انصاف کرے سی جیوے سید نماز گزارے